اللهم صل اللهم لك الحمد كما أنت أهله صل على محمد كما أنت أهله وافعل بنا ما أنت أهله إنك أهل التقوى وأهل المغفرة. یا اللہ اسی جو کچھ پڑے ہے تیری بارگاہ وچ، اے میرا بیٹا پہ او میرا چاچے دا بیٹا ہے، او میرا چاچا ہے، او میرا چاچے دا بیٹا ہے، انہیں چاراں نوں دا ثواب پہنچا یا آمین انہاں قبراں نوں روشن فرما فرما، کسی تے سختی تو دور فرما یا اللہ۔ عاصم جمیل دے، لیاقت حیات دے، میاں سرفراز دے، میاں مظہر حسین دے، سب دے اتے اپنی رحمت دی نظر پا، انہاں دی قبراں نوں کھلا فرما، انہاں دی قبراں تو تکلیف ہٹا دے، انہاں دے اتے راضی ہو جا، جڑیاں کمیاں کوتاہیاں گناہ ہوئے اتنا سارا میل کٹھا آیا ہے، یہ سارے یا اللہ سفارش کرنا ہے، ان سب دی بخشش فرما یا اللہ۔ تیرا اپنا فرمان ہے، جس سے میرا بندہ حج چاہتا ہے میں نے شرم آمدی ہے کہ میں ویلے واپس کرنا، اساں چاراں دی بخشش منگتے، سارے عزیزاں دی، سارے امت محمد دے جڑے فوت ہو گئے سب دی بخشش فرما یا اللہ۔ عاصم جمیل دا جڑا دکھ لگا ہے یہ تے مینو حوصلہ نصیب فرما یا اللہ، میرا یہ زخم بھر دے یا اللہ یا اللہ۔ طبیعت بڑی بے قراری ہے مولا، تیرے تو سوا کوئی سکون دے نہیں سکتا یا اللہ۔ یہ بچہ تیری امانت تو مینو عطا فرمایا، سب تو سونا بنایا، سب تو صفتانہ بنایا، سب تو نیک بنایا، تیرے غریب بندیاں تے جان دیون والا بنایا، غریباں دی مدد کرن والا بنایا، انہاں دے نال پیار کرن والا بنایا، سب دی عزت کرن والا بنایا۔ اللہ تینوں لکھاں خوبیاں دتیاں، تو واپس لے لے، اسی راضی ہیں یا اللہ۔ پر سانو اکھ تے قابو نہیں، تیرا محبوب بھی اپنے معصوم پتر حضرت ابراہیم رضی اللہ عنہ دی وفات تے روندے بیٹھے ہیں، نہ ساڈے واسطے فطرت دا طریقہ سانو سکھایا یا اللہ۔ اکھ تے قابو نہیں یا اللہ، دل تے قابو نہیں، پر یا اللہ اسی دلوں منیا کہ تو حق و سچ ہے، تیرا فیصلہ بھی حق و سچ ہے، تیرا فیصلہ بھی حق و سچ ہے، تیرا فیصلہ بھی حق و سچ ہے۔ ایمان لے آیا تیرے فیصلے تے، ساڈے اس ایمان نو ساڈے قبر ساڈے نال لے جا، ساڈے حشر والے دن ایمان ساڈے نال ہو جا یا اللہ۔ میرے مولا اسی بڑے کمزور بندے ہیں، کوئی ہور اولاد دا دکھ نہ وکھاوے کوئی ہور دکھ نہ وکھاوے مولا، کوئی ہور دکھ نہ وکھاوے مولا۔ انہاں سارے بھائیاں نو ہر دکھ تو بچاویں ان پتہ نہیں کتھوں کتھوں آئے ہون، میں تو جاندا ہی نہیں ہاں یا اللہ۔ انہاں ساریاں دیاں دلی مراداں پوریاں دے بچیاں نو زندگی والا بنا، اپنے پتراں دے موڈیاں تے جاون قبر نانو نہ پتر سب دی اولاداں نو نیک لمبی عمر نصیب فرما، بڈھے بڑے دا سہارا بنا یا اللہ۔ سب دے رزق وچ برکت دے، سب دی صحتاں وچ برکت دے، کوئی قرضے ہاتھ ہویا تو دا قرضے دور کروا، کوئی کسی لڑائی مقدمے چ ہے تو دی لڑائی مقدمے صاف فرما، جن بچے بچیاں دے رشتے نہیں ہو رہے غیب وچوں رشتے بنا یا اللہ۔ انہاں دے چوں کوئی بھی بے نمازی نہ رہے، سب نوں 5 وقت دا نمازی بنا، قرآن دا پڑھن والا بنا
سب نو سچ بولن والا بنا، جھوٹ دی نفرت نصیب فرما یا اللہ، مسلمان تو نفرت کرن تو بچا، ساڈے سارے دے دلاں نو مسلمان دی نفرت تو پاک فرما، بغض تو پاک فرما یا اللہ، انہوں گھٹیا سمجھن تو ساڈے دلاں نو پاک فرما، سانو ساڈے اپنے عیب وکھا، اسا کسے دا عیب نہ ویکھیے، سانو ساڈے اپنے عیب وکھا یا اللہ۔ اے میرا خاندان تیرا چھوٹا جہا، انہاں اندر سے رحمت دی نظر پا دے، انہاں دے اگلے پچھلے معاف کر دے، انہاں معافی دے دے، انہاں معافی دے دے، جڑے وہ پرانے قبرستان وچ انہاں نوں بھی معافی دے دے یا اللہ، انہاں دے بھی درجے بلند فرما، میرے دادے دادی دے، نانے نانی دے، میری جد دے، میری جد دے، سب دے یا اللہ، اور جتنے برا کھلوتے ہیں سب دی جد جڑی قبراں چ گئی، سب دیاں قبراں ٹھڈیاں فرما، روشن فرما، انہاں دیاں اپنیاں جی کوئی دکھ ہے تو دور فرما، کوئی بیماری ہے تو دور فرما، جاندی واری ساڈا بھی ایمان تے خاتمہ فرما، صلی اللہ تعالی علیہ وسلم۔